جنھے جنھے یو کے، کینیڈا یا یورپ جانا وا، ایہہ ویڈیو صرف اوہناں واسطے آ۔ جھٹ اپلائی کرنا، پٹ ویزا آ جانا تے اگلے جمعے تہاڈی فلائٹ ہونی آ، تسیں اوتھے بہہ کے اپنے مقام تے پہنچ جانا وا۔ سوشل میڈیا دے اپر یورپ دیاں سوہنیاں سوہنیاں گلیاں دکھا کے پاکستان دیاں گلیاں دے وچ خوار کرن والا اک وڈا نیٹ ورک فیصل آباد این سی سی آئی اے والیاں نے پھڑ لیا وا۔ این سی سی آئی اے پنجاب دے ڈائریکٹر علی وسیم دی ہدایت دے اپر ایس ایچ او فیصل آباد محمد عامر نے اپنی ٹیم دے نال اک ایسا نیٹ ورک بے نقاب کیتا، جیہڑا صرف سوشل میڈیا دے اپر پیج بنا کے لوکاں دے کروڑاں روپیہ کھا گیا تے لوکاں نوں پتا وی نئیں لگا۔ صرف اینی گل کردے سی، تسیں ہن اپلائی کرنا وا، تہاڈا ہفتے بعد ویزا آ جانا وا تے اگلے ہفتے تسیں کینیڈا بہہ کے تے نوکری وی کردے ہونا وا۔ نہ صرف تسیں جانا وا، بلکہ تہاڈا پورا خاندان انج کر کے اسیں لے جانا وا۔ یو کے ویزا پرمٹ کمپنی دے نام توں اک پیج بنایا جاندا وا، اوس پیج دے نال لوکاں نوں ٹریپ کیتا جاندا وا۔ پیج دے اپر جداں ای تسیں جاندے او، تہانوں تھلے واٹس ایپ نمبر جیہڑے آ، اوہ شو ہونا شروع ہو جاندے آ۔ تسیں واٹس ایپ دے اپر اوہناں نال چیٹ کرن لگ جاندے او۔ واٹس ایپ دے اپر اوہ تہانوں کہانی پاندے آ اور تسیں اوس کہانی دے وچ آندے آندے اک اس طرح دی دلدل دے وچ پھس جاندے او کہ اپنا سارا کجھ لٹا بہندے او۔ ایہہ ساری صورتحال دا نوٹس ڈائریکٹر پنجاب علی وسیم صاحب لیندے آ تے فوری طور تے فیصل آباد دی ٹیم نوں حکم ملدا وا کہ ایہناں سفاک ملزمان نوں گرفتار کیتا جاوے، جنہاں نے غریب لوکاں دی جمع پونجی ساری جیہڑی آ، اوہ ہڑپ کر لئی آ۔ فیر فیصل آباد دی ٹیم اوتھے کم کردی آ، ست ملزمان نوں گرفتار کر لیا جاندا وا۔ فیر اس طرح دے انکشاف ہوندے آ کہ اسیں سوچ وی نئیں سکدے۔ سارے اوہ لوک جنہاں نے خواب سجائے ہوئے آ کہ اسیں باہر جا کے نوکریاں کراں گے، باہر جا کے ویاہ کراں گے، اپنے نیانیاں نوں باہر لے کے جاواں گے، اوہ ذرا غور دے نال اج والی ویڈیو سن لو کہ 1 کروڑ 42 لکھ روپے دا ٹیکا صرف اک فیملی نوں لگا وا۔ اس توں بعد ہور بہت سارے ملکاں دے لوک وی سامنے آئے آ، جنہاں نوں ایہہ پتا نئیں کنے ٹیکے لا چکے آ۔ این سی سی آئی اے فیصل آباد والے ایتھے تفتیش کردے پئے آ، جیہدے وچ قطر، عمان، سعودی عرب، دبئی ورگے ملکاں دے لوک وی ایہناں دے جال دے وچ پھسے ہوئے آ۔ کسے نوں اوتھے دا کہہ کے گیڑا دیندے آ، کسے نوں ایتھے دا کہہ کے گیڑا دیندے آ، کسے نوں کینیڈا دا کہہ کے گیڑا دیندے آ، کسے نوں یو کے دا کہہ کے گیڑا دیندے آ۔ گیڑے دے دے کے غریب لوکاں نوں ایہناں نے زیرو کر دتا وا۔ سوشل میڈیا دے اپر پیج بنا کے، سوشل میڈیا دے اپر رنگ رلیاں دکھا کے، سوشل میڈیا دے اپر سوہنیاں سوہنیاں سڑکاں دکھا کے، سوشل میڈیا دے اپر گلی محلے دکھا کے تے فیصل آباد دے وچ، پاکستان دے وچ اوہناں نوں خوار کردے نیں ایہہ لوک۔ اوہناں دے ذرا نام سن لو۔ سب توں پہلے ہیگا جی محمد اسلم، فیر محمد اصغر، فیر نعمان، فیر چاند، فیر حذیفہ، فیر عبدالرؤف۔ ایہہ اوہ لوک نیں جنہاں نے غریباں دی جمع پونجی ساری دی ساری اپنے ڈھڈاں دے وچ پا لئی آ تے ہن کڈھن واسطے فیصل آباد دی این سی سی آئی اے متحرک ہو گئی آ۔ ایہناں دی تفتیش جاری آ۔ میرا خیال آ کہ تفتیش توں بعد اصل حقائق ہور وی سامنے آن گے کہ کنے کو بندیاں نوں ایہناں نے لٹیا وا۔ لہٰذا این سی سی آئی اے دا اکو ای پیغام آ کہ سوشل میڈیا دے اپر ہر چمکن والی شے سونا نئیں ہوندی۔ اپنا کم تسیں وی دھیان نال کرو تاکہ ایداں دے وڈے فراڈ توں بچ سکو۔ بہت شکریہ۔